پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ RSS والی بھارتی حکومت مقبوضہ علاقے دے وچ ایک ناپاک سیاسی ایجنڈے دے اوپر عمل کر رہی ہے، حالانکہ کشمیریوں کو اپنے ضمیر دے اظہار اور انصاف کا مطالبہ کرنے دا فطری اور بنیادی حق حاصل ہے۔ بھارت دی نام نیاد سب دے بڑی جمہوریت کشمیر دے لوکاں دی بنیادی آزادیاں کو انہاں دے کھس رہی ہے۔ مودی کو یہ گل سمجھنی چاہیے کہ عوامی تحریکاں کو فوجی طاقت دے بلبوتے تے کسی بھی صورت وچ دبایا نہیں جا سکتا، اور نہ ہی BJP دی زیر قیادت فاشسٹ بھارتی حکومت دے غیر قانونی اقدامات جموں کشمیر دی متنازع حیثیت کو بٹا سکتے ہیں۔ بھارت کشمیریوں دی سیاسی آواز کو دبا کے انہاں دی جدوجہد آزادی کو دبانے وچ بری طرح ناکام ہو گیا ہے۔ بھارتی فوجیاں سن اس ویلے تک لکھاں کشمیریوں کو شہید کیتا اور ہزاراں دی تعداد وچ جیلاں دے اندر نظر بند ہیں، سینکڑاں کشمیری خواتین کو آبروریزی دا نشانہ بنایا ہے۔ بھارتی حکومت مقبوضہ علاقے وچ تمام اختلافی آواز کو دبانے دے واسطے کالے قوانین دا بے دریغ استعمال کر رہی ہے۔ ان قربانیاں دا تقاضا یہ ہے کہ کشمیریوں دی آواز سنی جلے اور دنیا انہاں کو انہاں دا پیدائشی حق خود ارادیت دوڑنے دے واسطے اپنا کردار ادا کرے۔ بھارت قتل و غارت گری، گرفتاریاں، تشدد اور دوئے وحشیانہ ہتھکنڈاں دے ذریعے کشمیریوں کو اپنی منصفانہ جدوجہد ترک کرنے دے اتے کسی بھی صورت وچ مجبور نہیں کر سکدا۔ عالمی طاقتاں کو مقبوضہ جموں کشمیر لوکاں دے مشکلات کو کنڈ پیچھے کسی بھی صورت وچ نہیں سٹنا چاہیے۔ مودی حکومت کشمیریوں دی آزادی دی آواز کو دبانے دے واسطے جابرانہ ہتھکنڈے استعمال کر رہی ہے۔ بھارت کشمیریوں دے خلاف وحشیانہ اقدامات کر کے عالمی قوانین اور اصولاں اور ضوابط دی بھی سراسر خلاف ورزی کر رہا ہے۔ اقوام متحدہ سن اپنی مختلف قرارداداں وچ کشمیریوں دے حق خود ارادیت کو باقاعدہ طور تے تسلیم کیتا ہویا ہے، لہذا بھارت کشمیریوں دی آواز دبا کے اس عالمی ادارے دی بھی توہین کر رہا ہے۔ کشمیری گزرے 78 سالاں دے اپنے حق خود ارادیت دے واسطے جدوجہد کر رہے ہیں، جس تے بھارت سن انہاں کو محروم رکھیا ہویا ہے، اور ضرورت اس گل دی ہے کہ انہاں کو فوری طور دے اتے انہاں دا حق دتا جلے۔ بین الاقوامی برادری کو بھارت دے اتے دباؤ سٹنا چاہیے کہ وہ کشمیریوں کو آزادی دے اپنے مطالبات تے اظہار دی اجازت دے اور انہاں دا حق واگزار کرے۔